دامن بھی نہ چھڑائے پیچھے اللہ تاری دنیا بھی سونی بنا چھڑے سی تے اللہ آخرت بھی سونی بنا چھڑے سی اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام روندیاں پتر دے فراق دے اندر فرمایا کہ رومن بھی حد دے اندر آ نبی باویلا نہیں کرے دا نبی دھاڑ نہیں کرے دا نبی گریبان چاک نہیں کرے دا نبی فرمایا ہاں تے واہ فرمایا نہیں کرے دا اللہ دے حکمہ دے مطابق نبی آخر پتر ہا اولاد ڈاڑی پیاری ہوندی ہے فرمایا اے انسان ہے انسان کوئی پتھر نہیں انسان کوئی لوہا نہیں کوئی ربڑ نہیں انسان ہے انسان دا دل ہے فرمایا اولاد پتر نرینہ اولاد تے سونا پتر تے ہون والا بھی نبی اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام پتر دے فراق دے اندر فرمایا روندے رہ گئے 40 سال اللہ دے نبی پتر دے فراق دے اندر فرمایا ای غم دے اندر نبی نے گزاریا تے نبی نے اے غم ایویں گزاریا فرمایا جی میں سونے تے پیارے اللہ دا حکم نبی ہوں حکمہ دے مطابق زندگی گزرے دا رہ گیا اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام فرمایا 40 سال دا عرصہ پتر دی جدائی دے اندر پتر دا تذکرہ خیر کریں دینا پوچھن والے لوگ کچھ دن آدنا کیا بجائے اجا تک دگوں یوسف نہیں بھولیا اجا تک دگوں پتر نہیں بھولیا اللہ دے نبی فرمائے قال انما اشکو بثی وحزنی الى اللہ وعلم من اللہ ما لا تعلمون اللہ دے نبی فرمائے لوگوں میں اپنا صدمہ اپنے اللہ کو سنوے دا فرمایا میں مخلوق کو نہیں سنوے دا مخلوق دے پیدا کرن والے خدا تے خالق تے مالک کو میں سنوے دا اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام فرمایا اپنے پتر دا تذکرہ کرے دے اللہ دے نبی فرمائے دینا او میرے پترو ونجو اپنے بھیرا یوسف کو بولو میرا اللہ انشاءاللہ میں کو ملا دے سی فرمایا تسا نا امید نہ تھیو نا امید تے کافر ہوندن بے ایمان ہوندن مومن کدئی نا امید کوئی نہیں ہوندا مومن دے آسا تے امید اللہ دے ہوتے ہوندنا فرمایا ایمان والے اللہ دے ہوتے آسا تے امید لیندنا بے ایمان لوگ کافر لوگ غیران دے ہوتے آسا تے امید لیندنا فرمایا ایمان والے اللہ دے ہوتے آسا تے امید لیندنا اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے بیٹے یعقوب علیہ السلام دے پترا یوسف علیہ السلام دے بیرا فرمایا چل دیاں مصر دی سرزمین دوتے پہنچ دینا فرمایا ایک واری بھی گلا کے نین والبی واری بھی گلا کے نین تریجی واری چل دیاں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دی خدمت دے اندر بے دینا تے آدھے گرن وَتَصَدَّقْ عَلَيْنَا ان اللہ یجزی المتصدقین سبحان اللہ آدھے گرن یوسف دے دربار دے اندر جڑے میرا یوسف کو دھکے کھڑے دے دیانا ایک دی بغل جی یوسف علیہ السلام بڑھ دیان او دھکے دینا والبی دی بغل جی بڑھ دیانا آدھیان میں پھرا ہوئے کیا پہ کرے دے میں جنا دوسا خالی میں سو
میرا ابا میں کو نہ پیسے وال ابے دے نال کیا گزر سے ابے دی حالت کیا ہو سے ابا میرے نال ڈاڈی محبت رکھے دا ابا میرے نال ڈاڈا پیار رکھے دا ایمان والے ہو ایک وقت ہو یوسف نبی کو برات دھکے گڑے مرے دیانا وال اللہ تیرے شان تو قربان تیرے مقام تو قربان میاں اللہ سکھ بھی دینا تے اللہ دکھ بھی دینا ہے اللہ کئی ملے بادشاہ دے دینا ہے کئی ملے گداگر بڑا چھوڑینا ہے سارے خزانے دا مالک میرا اللہ عزت دا مالک اللہ شانہ دیون دا مالک اللہ دے اللہ عزت خسم دے آوے اللہ دی قسم میں دنیا دی کوئی طاقت کوئی نہیں جڑی عزت دے سکے یا برا کو تھوڑے ودے مرے دے آنا یا اللہ دا قرآن بیان کرے دے وَتَصَدَّقَ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ سبحان فرمایا یا تھوڑے کڑے مرے دے آنا یا فرمایا ان دے دربار دے اندر گے کڑے نہ دن سکوں کوئی صدقہ دے میں صدو تے احسان کرے تیرے میرے نبی آمنہ دے لال مٹھے محمد مدنی کریم سونے نبی پیارے نبی مٹھے نبی منمونے نبی امام الانبیاء تیرے میرے نبی فرما گنا فرمایا صدقہ بری موت کنو بندے کنو بچیں دے محفوظ رکھیں دے فرمایا صدقہ اللہ دے غضب کنو محفوظ رکھیں دے اللہ معاف فرماوے آج سارے معاشرے دے اندر بڑیاں خرابیاں آگے نبی دے کلمے پڑھن والے اپنے آپ کو عاشق رسول صدمن والے آدمیاں میں کالی سری دا صدقہ کرنے میں بکرے دا صدقہ کرنے فلاں کرنے یا شادی دے دوران فرمایا اے سوارے کنو پہلے میں بکے فرمایا اے ککڑ ذبح کرنی ہے اللہ فرمے دے ظالمہ امن دے پیٹ وچوں میں اللہ تیرا حفاظت کریں دا آیا امن دے پیٹ دے وچوں اللہ فرمے دے میں تیرا حفاظت کریں دا آیا میں تے کو قبرو تے نگر نوجوان بڑا چھوڑی می اج تک اللہ حفاظت کریں دا آئے ہونی دا عقیدہ دے کو آدھے مرغی ذبح کرو اے سواری دے گو ورنہ میں نہیں بچ سکتا اللہ فرمے دے ظالمہ ساری زندگی تیرا حفاظت میں کریں دا آیا ساری زندگی بچاون والا میں اللہ فرمے دے کوئی شاہ نہیں بچا سکتی یہ میں اللہ برباد کرن تے آواں کوئی آباد کر نہیں سکتا یہ میں اللہ آباد کرن تے آواں کوئی برباد کر نہیں سکتا آدن میاں ایک کالی سری دا صدقہ کرنے میاں بیمار دے سر دو دو ککڑ گھماونی ہے مرغی گھماونی ہے اے بکرے دے بکرا جو ہے انہوں تے بیمار ہاتھ رکھے سی بات دے اندر ذبح کرے سو تیرے میرے نبی آمنہ دے لال فرمیندن علماء کرام لیکن فرمایا بہترین صدقہ ہوئے جن نال غریب دی ضرورت پوری کی تھی ونجے ان سردی دا موسم ہے سردی دا سیزن ہے کیا پتا کتنا غریب ہو سن جنہ کو سوار دے رضائی دی ضرورت ہو سے کتنا غریب